قائم. اللہ من کرل سورہ فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین, الرحمن الرحیم, مالک یوم الدین, ایاک نعبد و ایاک نستعین, اہدنا الصراط المستقیم, صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. بانی مجلس دے مرحومین واسطے, اپنے اپنے مرحومین واسطے, لاوارث مرحوم مومنین مومنات تو صدا تو زم واسطے, مرحومین ذاکرین, علماء, نواخان, ماتمی اور بالخصوص ملت دے شہدا دی بلندی درجات واسطے واضح بلندر سلوا. دعا گواں خالق لمز ازل تواڈے اس مقام تے ٹرایا قبول, جو بیمار ہیں صدقہ بیمار کربلا دا مولا صحت دے, جو تنگ دستین مولا حلال دا وسط نال برکت رزق دے, جو جھولیاں اولاد نرینہ دیاں خواہش مند و طلبگار ہیں مولا حیاتیاں لے آزادار بچھڑے دے, بھائی کاظم کو مولا حیاتیاں لے آزادار بچھڑے دے. اس اوکھے دور وچ ہر شریف ازادار ماتمی دی مولا عزت محفوظ فرمائے. اساں ساروں کو حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرن دی مالک توفیق عطا, لکھاں دی حق دعا وارث سے حقیقی دا جل ظہور ہوئے. مولا ذکر دا صدقہ, ذکر دے وارثاں دا صدقہ, انہاں گناہگار رکھاں کو سرکار دی زیارت دے قابل چا بنا. تمام دعاواں دی قبولیت واسطے باوا جے بلند تر صلوات. اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ تیرو پاکیزہ ہووے تے میں فقیر سید چند منٹ جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں سی. اعوذ باللہ من الشیطان اللجیم الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. یا علی تو میرا امام, مومن منافق دی پہچان. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار لنا. السلام تو السلام والا ملکان نبیان و آل مبین الماء والتین صلوات. کافی اب آپ تشریف فرماؤ.
سلوات کم از کم سلوات اللہ تک پہنچے. سید سکلا مشرق مغرب حسین ابل کا سم محمد سلوا جتنا ذوق سماعت ہے اتنی بلند تر سلوات پڑھو. خندک افضل میں نے بات سکلائیں واہ سبتائیں الحسن والحسین دو ہاتھ بلند کر کے نعرہ دری السلام سیدت جلیلت مخلومت محرومت ان میرا سیابہ سیدت النساء العالمین مومن مرد آباد ہوئیں پڑھنا میں مصائب ہاں جو میں تری مخدومہ کل پن کے آیا کھڑا ہوئی راضی ذات خدا دی ذرا نیڑے آ تک میں سمجھاواں اتے سن گھن گال سلا سیدہ مدینہ مظلومہ مغمومہ دی کرے امتی نال نہ شادی میں بچڑا موسیٰ سید بچڑا موسیٰ کاظم دا مڈی دھی آئی سید بلا صدقہ تواریاں کوکا شام پہنچے تھوڑے وین بکیا پہنچن سیدا مانی تھی مظلوم مغموم
میں بچڑا موسیٰ کاظم دا مڑی دھی آئی سید رجب دے مہینے بارہ دے بارہ امام مظلوم میں ایک بیت وڈے مظلوم میں مظلوم سارے پر سارا تو وڈا مظلوم ہے میرا ستواں امام میں ان مغموم چہرہ تے سوال کرنا ان وسدیاں ہی اکھاں کو ایک گل پوچھدا حسن مولا تو وڈا کوئی مظلوم ہے بولو جندے جنازے تیر لگن بہنا چکن ہر ماتمی آزادار دے دل وچ قبر حسین ہے حسین تو وڈا کوئی مظلوم ہے جے غریب کو بہن کفن ہی نہیں پوا میں کیوں آکھ سارا تو وڈا مظلوم ہے میرا ستواں امام یہ مل کے ہے کرو مظلومیت دی انتہا نہیں غریب امام تے وطن تے غریب دیاں اٹھارہ دیاں ان بھی پوتر رکھ میرے سر تے قرآن نہ کہیں دھی دی قبر مدینے نہ کہیں پوتر دی قبر دھیاں اپنی جارو لگائیاں پتر اپنی جارو لگائے لیکن ان دی اولاد دے رولنی چی اون برا بڑا فرق ہے پتر موسیٰ کاظم دے وکھرے وکھرے تھی کہ گھروں ٹرن انی بھراواں دیاں قبراں نال قبراں تے اے ستر یا زاکری کو ادب سکھاون والی قوم سمجھے سی روندی یہ گل ہے بھائی ترت بھائی کاظم موسیٰ کاظم دے بچڑے کٹھے نہن سمدے کتھائی سمن تہا بھلا ہونے جنہ کو سمجھ آئیے کوئی تا غریب دے بچڑے ہیں جرے سمائے نہیں دیواریں کھڑائے ہیں دیاں پورے وسوک نال پوری دے مداری نال آک تا قرآن تے لکھ دے ماں ساڑھے ترے سو نفوس تے مشتمل قافلہ ہائی میری کمالی سین دا جنہ گھر تو بہ رہی ہے پانچ بھرا نال ہیں جرے ساوا دے مقام تے کٹھے کٹھے این بھرے مجمع جتنے ایران دے زوار بیٹھے انہ دے وین گواہی دے سن جنہ سلار کرویں دے نہ ایران دی مضافات دی زیارات کم تو مشد یا مشد تو کم جرا قافلے دا سلار ہوں دے او بس دی سیٹ تے باندھا نہیں کھڑا رہن دے با مشکل وطن والے او بس آدھ کلومیٹر سفر طے کرے سی جو جلدی دے نال زواراں تو دیکھ کے آدھے بہو نہیں لہے آؤ زیارت کرو اے موسیٰ کاظم دی دھی دی قبر اللہ اللہ
یعنی کچھ قبراں دا پتہ ہے کچھ دا پتہ ہی کوئی نہیں. اے میرا بارواں سی اسا مومنا کو دسے سی اے میری فلاں ڈاڈی دی قبر ہے اوت میری فلاں. ہن دلیل مل گئی جو سارا تو وڈا مظلوم کون ہے؟ موسیٰ کاظم. جتنا وڈا مظلوم ہے نا موسیٰ کاظم. چاچا جی اتنی غریب اولاد ہے موسیٰ کاظم دی. بندہ مٹی تے مٹ کے باندھے. سارے مٹ کے بیٹھے ہو جی. ہاں ہوں مٹی تے مٹ کے بہ کے آپ سوچ اون گھر چ کتنی غربت ہو سی جے گھر چ پیو کہہ دی ہوئے تھوڑے آزادہ رہے کیتی ہے دھیاں پردہ داروں میں تے پتراں کو مزدوری کوئی نہ کرن دے. تھوڑے ذہن بیدار ہو گئے. مظلوم موسیٰ کاظم غریب اولاد موسیٰ کاظم دی این دے بچڑے دی غربت دے میں ڈوین کرن لگا مہینے دی مناسبت نال عید دے موقع تے وس دے گھراں دے لوگ بیٹھے ہو عید دے موقع تے جڑے جیندے ہوئے گھر والاں دے جڑا سارا سال نہ پیا ولدا ہوئے عید تے گھر والاں دے. کیوں ولدا ہے؟ اے او موقع ہے جس موقع تے بہنی بھراواں کو سڑے نہیں ماواں پتراں کو سڈیں سارے مل کے ہے کرو رون واسی چ نہیں ہے واسی چ. غربت میں اس شہزادے دی سناون لگا جے کو بھینی ٹورئی عید علی دی ہار جے کو مار روان نہیں عید علی دی ہار کیتے. خوش نصیب ہیں چنگے خطے تے پیدا تھے میں سیدا جتنے امتی بیٹھے ہو تھوڑا بھلا ہوئے تو سان بڑا احترام کریں دے ہو سادات دا کریں دے ہو نا کریں دے ہو یقین سارے جو آزاد آ رہے کوئی امتی بیٹھا ہوئے سامنے سیدا کھڑو ہوئے وہ احترام انوٹھی کھڑ دے. اے او مظلوم شہزادے یہ کمار تر دے لے منت پئی کریں دیے میڈا لال کہے کو نڈسیں جو اساں سیاد ہیں. یہ ہون سونی ہے کیتی وجی میں توڑا میارے سما نہ وطن ڈسیں نہ ذات ڈسیں. کوئی وطن پوچھی جی جی کوئی وطن پوچھی تاکھیں غریب الوطن. کوئی ذات پوچھی تاکھیں رلو یا شریف. اجڑیاں پاک نیازاں لیندے ہو کٹھیاں کر کے توڑیاں دوائیں کٹھیاں کر کے تقریباً ہر سال زیارات تے وینے. جنا میں ایران ونجا نا مشہد مولا رضا دے دسترخوان تے بہ کے میں ایک منظر دیکھ کے بڑا رونا بیرون جڑا میں دے دانا میں ہی کھاندا بیٹھا سارے کھاندے بیٹھے گل ہکا ذہن تے آندی ہے جے کھاونا ہائی او درختاں دے پترے کھا بس اتنا ہی پڑھنے. نام قاسم ہلے والا مشہور ہے 14 سالاں دے بے گناہ قیدی دا چھوٹا چھوٹا پتر ہے. کیوں ہلے والا مشہور ہے؟ چاچا سائیں ہلے چ مزدوری کیتی شادی ہلے چ تھئی زہر ہلے چ ملی زواراں دے وین گوئی دے سن قبر ہلے شہر تو ہی بہر ہے.
کیوں بہ رہے مسلمان آگ چھوڑا آئی اسا شہری دفن نہ تھی ہونے سو بستر بیماری تے سم کے موسیٰ کاظم دا بچڑا پیا دے چاچا گھبرا نہیں میں کو شہر دے باہر جنگل ہی دفنا چھوڑے میں اپنا شہر آپ آباد کر گئی سی بابو زکھنا اے حسین دی قبر تے میرے دوئے ہاتھ تین بھرے مجمع چکائیں ہک ادادار دا کسے فرد وید دا ایویں خلوص نال ٹھڈا ساہی نکلا نہیں ستر تے میرا ایمان ہے میرا عقید ہے پند بوں ہیں لیکن ثواب صحیح منظور حسین جورا انہیں دی قبر تک پہنچ ویسی او پردے رہنے ان شیو مسلمان آکھا یا ابو بصیر شہری دفناون دی تیں کوشش کی تی اسائیں دے جنازے دا ایمیں استقبال کرے سنجی میں ہی دے ڈاڑے حسن دے جنازے دے میری ملیس تو ہو نہ دے بھلا ہوں پنڈ دے رہے ہیں بیٹھا دھیاں رکھ دا ہر کوئی قدر کہیں کہیں دے دلی چھے یقیناً جتنے آئے بیٹھن دھیاں دے قدر دان ہے بیٹھا اب وزیر آدھا ہے میں شہری چی دفنے ساں قاسم آدھے نا چاچا انا نہ بڑا آدھے شہزادہ سمجھ نہیں آن دی شہادت تو آدھی میراس ہے جنازہ ہی تیر تو آدھا ورس ہے کیوں گھبرا گئی ہیں اگے تیرے ڈاڑے حسن دے جنازے ہی تائی نہ تیر مارے ہیں فرمیدن چاچا گھبراوان اللہ میرا خون ہی نہیں انصاف توں کر چاچے حسن دے جنازے تیر لگے ہیں چھکن علیاں سکیاں بہنا ہیں میں غریب دی ہکا دھیے جب کو پتہ ہی کوئی نہیں جو مکان چھلیں دی کی میں اللہ مان بھائی اللہ بسم اللہ بس اتنا چاند نام جی بسم اللہ جو تو سب مل کے ہے کرو تھوڑا جی مائک دا آواز رہے میں میرے بھی تو میں ڈو وینڈ کرن جی بسم اللہ جی بسم اللہ میرے مولا قائی دادے حسن دا جنازہ وطن کے ایو دیا چلو میں اس سطر دے جواب دے متحمل ہوں جیرے میں وینڈ کرے ساں میں جو تری ہنج پن کے آئے کھنا بس سارا مکان دے منی ہے نیت کے ہیں تا قضا نو سی شادی تو بعد پہلی حسرت کیا ہوں دیئے اولاد اللہ بیٹا توڑی معرفت کی سلام اللہ نمازی چہرے میرے سامنے بیٹھے مولا میں سمیت سارا کو نمازی بنا دے اللہ پتر دے وے کیڑی سونی لفظاں دی وانڈ کیتی ہے میرے بابا مرحوم اور پڑھ دے راندے ان شیو سید شادی تو بعد جڑا مسلے تے باویا رو کے ہکا دعا منگدائی میڈا اللہ میرے نصیب وچ پتر لکھائی ہر او مومن کو دے جن دی جھولی خالی ہے میرے سمجھ گئے ہو میں کو ہکا دھی چڑے ہر گہل ذاکر نہیں کرنی ہوں دی کچھ گلیں ایسی ہوں دی جنہ دا جواب تو سمو نال ساکو دین دے ہو نہیں تو ساکو تو اڑی اکھیں چڑی سوین دے یہ تو اڑی گل دا میں جواب دے ہون لگا کیوں منگ دا آئی دھی پردیس ہی چھ دھیر ساریاں بہنہ دا بھی رہا ہاں متا میت روان علی بہن نہ ہوئے ایک دیو سی سجوں کبوں بے کیا سی بابا تڑے وڈے ارمان میں نو کرم میں نو کرم تو آڈیاں حیاتیاں سہیں جنہاں دی حیاتی حسینیت نالے ختم شادی تو بعد پہلی حسرت پوتر دی اولاد دی جرا اولاد تھی ونجے نا میں فقیر سید سمیت جنہاں دی چھوٹی اولاد ہے جنہ اولاد تھی ونجے نا فت درینہ حسرت ہوں دیئے جو بلے سی کنا کیرا قدر کرے سی کیرا قدر دا دامن چھوڑے سی بابا مرہوم پڑھ دا راندہ دھیت پیو دا مقدر دیکھو جنہ پیو بلیندہ ہاتھ دھی نہیں بلیندی
صدقے جدان دھی بولی ہے تو پیو نہ بولی ہے پہلے وین تو اتنی ہے کریں جی شام چی راضی بنے بابے دی سبیل تے نوکری اتوں وین ارمان دی گل ہے جے کو شربت پلوائس اون زار کوئی بلا تشبیہ مارو ڈکا مشک مالک دے حوالے کی فرمند نے سنبھال میں وت نول سا ادے تین جیاں دیانت دار تو میں کو لبنے کوئی نہیں کیوں چھوڑے نے تنخواہ چ کمی ہے میں ودھا دینا سی ادا دے کچھ نہ کر میری ازل تو مک گئی ہے جڑے دھیاں دے پیو بیٹھے دیوارا نہ پیندا گھر دوائے سیادہ کے ڈٹا ہے ساڑھے ترائے سالان دی دھی مٹی تے کھیڑ دی بیٹھی ہے سیادہ لے میڈی دی آج تو بعد کھیڑی نکار جرے وینہ دے عاشق لوگ بیٹھے کھیڑن دی بجائے قرآن پڑھیا کر سیادہ مڈی دیئے بابے نال وعدہ کر بغیر چادر دے بہر نہ گئی کر نگے نگے ہاتھ بن گیا لیے بابا میں کچھ بر کے دسے نے میں کوئی سیاد زادی سیاد سیاد زادی ڈاڈی ڈاڈی بتول سیاد سیاد زادی میں باروا کا اپنے موئی بند گواہ بنوا جی بابا حوصلے بڑے حوصلے بسم اللہ نو کرا بابا میں نو کروں میں سیاد چوک کے ڈٹس پیو دے منہ چ خون پیا وہد مٹی چھٹ گئی اس نکے نکے ہاتھ بن گیا دیا قائم آ رہی اسا تک کو گوج نہ دیا دے ادیے بابا دد موئی چ خون کیوں پیا وہد بڑے حوصلے نال بڑے حوصلے سیا لال میں گزار مل گئی ہے سیا لال پھر دیے میں کو بستر بنا دے اگلیاں سترہ دا ثواب بھائی کاظم میرے چاچا عاشق حسین شاہ مرحوم لوٹیاں والا انہاں دی قبر تک پہنچی او پردے رانے انشیو دھی جو ہائی نہ نسی کی دی گئی بستر چاونے ہی قدم چین دیئے موڑ موڑ پیچھا دے دیئے سیادہ دے پیچھا کیا دے دیئے آدھیا بابا میں قدم چین دیئے تڑیا کیا نٹی دیئے ویلیئے آدھیا تھی بن گئی ہے کربلا کیرے پاس دیکھا سارا سانجا نقصان جی بابا میں نو کروں میں نو ادیے حوصلے نال بابا حوصلے نال ادیے دھی دے دے اکھی بند لگنے او میں گڈا سی ونجے تڑ بعد میں کے نہ ونجلے بستر نہیں چاہ سنگی سن دیا سو ڈو وین سونی مکان ہو گئی مولا میرے بھرا دی توفیقات برکت پاوے
نہیں چاہ سنگی اندے ولدہ تائیں قاسم جھان چکا آئی چھوٹے بچے دی فطراتے کان پچھو آسی گالی چ بہی پیسی گالی چ بہی پاتیاں نیس سیہ جادی دی گار دائی جو بابا اٹھی کھڑ سی اٹھی نہیں سنگا کان نال مولا کیا دیا بابا توں جا سامنے بڑا کون ہے جرا تک مٹی دوٹھا سیہ جادہ گئے دیا منتا نکار آمد سینے تسام ہاتھ مان کیا دیا بابا لمان کار توڑا سینہ گرم ہے سیہ چھٹا جا بھر گیا دے میڈی قسمت آج میڈیاں بھینہ ہوئے نا آدھیا بھینہ نام گیا سنگ دی وینہ کرے سا معصوم بھول ویسی سیہ دادا کون معصوم آدھیا تریجی رات مل وے دیئے او میڈا گلج بھائی با گیا دیا جاگ یتی بھلا ہونے بھائی بھلا ہونے تُسا حق ادا کر چھوڑے تُسا حق ادا کر چھوڑے دیاں پیور دے میت کول بہ کے رونی ہیں تھوڑا مہک دواز نے میں رونی ہیں اے سیہ جادی باوے ہاتھ پیور ڈس دا نا بہت وڈا شاعر ہیں میرے بھرا بھی ڈھیر سارے درد لکھیں ایک درد میں ہی قوم کو سناون لگا یہ قبر چی مولا کو مکان دیمنی بھی اے سیدادی باوے ہا تپیو ڈس دا نہا ارکان دے بھار کھڑ کے موسیٰ کاظم دی پوتری ہک وین کی تے میں وین کرن لگا میرے نال وعدہ کرو جیرا روندہ بیٹھے ہوں دا ہاتھ سارتے آسی جیرا نہیں روندہ بیٹھا ہے کرے سی دی نال بول بابا منتا کرے دی پئیاں اگے تو بولے دہاوے اج میں بولے کرے پاس دیکھا سارا دا جو سانجا نقصان جی بابا میں نو کراں دھیاں زیادہ کرے ویلے رونی ہیں جواب دے سو پیچھے وین کرے سا زیادہ کرے ویلے رونی ہیں جدہ میت چوین دے بات جتنی پہیاں روئن میت رکھ دا کوئی نہیں رکھ میں دے سر تے قرآن ماتمی نال سیدی گالے وین دے جنازے تو دیکھ کے وین سیدادی یودیاں کی تے ابو وسیر کو رکھنا پائے گے پیو دے جنازے تو دیکھ کیا دیے اے رسام جو دھیاں کو پیو آپ ہن ترین دے جے رو پوین جے دھی بابا میں نہ کر جی بابا میں نہ کر یہ وینڈ کراں یا اگلا وینڈ کراں جی بابا اچھا بات سارے سر دا ماتم کرو تے میں کو ٹورنا تے کو میں ٹورے دی پئیا اچھا زندگی دا کوئی پتہ نہیں آخری وینڈ دیاں کتا رک دیئن جی دروازے تے پچھلے جرے بیٹھے ہو دروازے تے رک دیئن منت کرنی پون دیئے باہر نہ ہو بارو غیر کھڑن عباس دے علم تے میں ڈہتے اے سیہ جادی توڑ نال گئی کیوں گئی اندے پیو دے جنازے نال غیر ہائی کوئی نا ابو بصیر دفنائے چپ کر کے دے دی رہی جنا دفنا کھڑائے نواسی دے سارتے ہاتھ رکھ کے دے میڈی دھی جول
نکے نکے ہاتھ بن گیا دیا نا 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 انصاف کر پتر روز آن دیاں کڈا کڈا نا نا منت لا میں کچھ گڑی گل کرن دے خیر سمجھے بابا میں اپنی